جھاڑے تے ولگناں ساڈے وسیبے دے ولیویں نیں چودھری، جنہاں سانوں امر ویل وانگوں ولیا ہویا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ تسی بڑی ساریاں ویڈیو دیکھیاں ہونیاں جنہاں دے وچ علاؤالدین صاحب دے زوال دی وجہ دسی گئی ہے اور ہر طرح دے مفروضے پیش کیتے گئے نیں۔ لیکن میں اج علاؤالدین صاحب دے زوال دی اصل وجہ، جیہڑی میں بڑی سرچ اور بڑی تلاش توں بعد تہاڈے سامنے لے کے آیا اور بالکل حقیقی گل ہے، ایہدے وچ کوئی دو نمبری نہیں ہے۔ بالکل کریکٹ میں معلومات تہانوں دے رہیا ہاں کہ علاؤالدین صاحب اک بہت اچھے ایکٹر سن۔ علاؤالدین صاحب نے اپنا جیہڑا کیریئر دا آغاز کیتا سی، انہاں نے پاکستان وچ بطور ولن کیتا سی اور بعد وچ انہاں نے کافی ساریاں ہٹ فلماں انڈسٹری نوں دتیاں، جنہاں دے وچ انہاں نے بطور ہیرو کم کیتا سی اور علاؤالدین صاحب نے بہت سارا پیسہ کمایا ہے۔ علاؤالدین صاحب دی جیہڑی کوٹھی سی نا، اوہ فردوس مارکیٹ وچ ہوندی سی، جتھے فردوس صاحبہ جیہڑی ایکٹر، انہاں دی وی کوٹھی سی اور بڑا ہی شاندار بنگلہ سی، بڑا ہی شاندار انہاں دی کوٹھی سی۔ اور شام نوں محفل لگیا کردی سی اور چونکہ علاؤالدین صاحب کول بہت سارا پیسہ سی اور جدوں انسان کول پیسہ ہو جائے تے فیر بہت سارے لوگ اوہدے ارد گرد اکٹھے ہو جاندے نیں، بہت سارے کھان پین they چکر ہو جاندے نیں، بہت سارے لوگ خوشامدی ہوندے نیں۔ تے علاؤالدین صاحب وی پیسہ دوناں ہتھاں نال لٹا رہے سن۔ استاد دامن جیہڑے پنجابی تے بہت وڈے شاعر سن، اوہ علاؤالدین دے جگری دوست سن، اوہ بڑے قریبی دوست سن اور اوہ علاؤالدین صاحب نوں لاوا کہندے سن۔ جدوں انہاں نے علاؤالدین صاحب دے دیکھیا، اوہ دونوں ہتھاں نال دولت لٹا رہے نیں، تے انہاں نے کہیا، لاوے، ایہہ جیہڑا توں پیسہ لٹا رہیا ایں، اس پیسے نوں سنبھال کے رکھ۔ سدا وقت اک جیہا نہیں رہندا، وقت تبدیل ہو جاندا ہے تے اپنا زوال دے واسطے وی توں کوئی پیسہ سنبھال کے رکھ۔ لیکن علاؤالدین صاحب نے بڑے غرور نال، بڑے تکبر نال جواب دتا ہے کہ جب تک فلم انڈسٹری قائم ہے، میرے تے ایہہ وقت ہمیشہ رہے گا۔ شاید خدا نوں انہاں دی ایہہ گل پسند نہیں آئی تے اس توں بعد علاؤالدین صاحب بڑی بری طرح زوال دا شکار ہوئے اور انہاں دی ایہہ حالت ہو گئی کہ انہاں نے چھوٹے موٹے رول کرنا شروع کر دتے اور جدوں انہاں نوں کم ملنا بند ہو گیا تے انہاں نے شباب کرانوی صاحب دے دفتر وچ چھوٹی موٹی ملازمت وی کیتی۔ اس واسطے کہندے نیں کہ انسان نوں بولنے توں پہلے سوچ لینا چاہیدا ہے، اپنے زوال دے وقت یا اپنے برے ٹائم واسطے کجھ سیو کرنا چاہیدا ہے۔ اور علاؤالدین صاحب نے غلطی کیتی ہے جس تے انہاں نوں پچھتانا پیا ہے۔ ناظرین، ایہہ چھوٹی جیہی ویڈیو سی تہاڈے واسطے۔ اگر تہانوں میری چھوٹی جیہی ویڈیو اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔